میرے ساتھ پیارے بیٹھے ہو سے سنا دے نالی میں گلاں کر کے اگلے نے کاری کیا ایک بھی پیا کے چشتی میں نہیں کی آپ کو پتہ ہے کہ آپ جو دونوں بیان کرتے ہو یا سنین کری میں بچپن میں سرکار کے سینے مقدس پہ بیٹھا کرتے تھے تو جی جی صاحب یہ بات ماد اللہ کوئی نئی تو نہیں ہے اتنی یہ پرانی گل مگر کیوں جنہیں ہر دو طرح آپ نے نانے دے سینے دے باندھا نہیں آئے ہر پوترا اپنے دادے دے سینے تے باندھا نہیں آیا ماں اللہ ایک نوی گل او میں تے کمرے جا بندا ڈھیر تے میں پتہ نہیں لگدا ماری دی جس چھاتی تے تسا بیٹھے ہو بلغم دی ماری ہو سبحان اللہ جس سینے تے تسا بیٹھے ہو ٹی وی دا بھریا آیا تے جس سینے تے اسنان بیٹھے نور تے قران دا بھریا تنویر ہم ہاتھ اٹھا دیں تو بدل جاتی ہے